بڑا پیارا بڑا سونا بڑا چنگا لگدا ہے نام علی دا دشمن نو دس میں غلام علی دا منکر نو دس میں غلام علی دا مسجد نبوی داوے کے منظر مسجد نبوی داوے کے منظر سب وچ کیویں کھڑا ہویا ہے حیدر مسجد نبوی داوے کے منظر سب وچ کیویں کھڑا ہویا ہے حیدر صدیق دسدا ہے امام علی دا صدیق دسدا ہے امام علی دا فاروق دسدا ہے امام علی دا سنی اصل وچ غلام علی دا او صدیق مردا تجھو دل دکھایا ہو دے کوثر اتے تیرے منہ آیا صدیق مردا تجھو دل دکھایا ہو دے کوثر اتے تیرے منہ آیا منکر نو رفضی نو ملنا نہیں جام علی دا کہ سنی اصل وچ غلام سارے مل کے جھوم کے آخری مرتبہ بولو مہمان خصوصی تشریف لا چکے ہیں میں اجازت چاہوں گا کہ بڑا پیارا بڑا سونا بڑا چنگا لگدا ہے نام علی دا کہ سنی اصل وچ غلام